جناب حضرت میسرہ امام الانبیاء صلی اللہ علیہ وسلم دی سواری دی مہار پڑ گئی ہے. ہن سواریاں چلدیاں جا رہی نے. جنہاں لوگوں نے پیدل سفر کیتے نے انہاں نوں جناب یہ گل چھیتی سمجھ وچ آ جاوے گی. جدوں لوگ سفر کرتے سن سواریاں دے گلاں دے اندر ٹلیاں ہوندیاں سن تاکہ وہ کھڑکدیاں نے ٹن ٹن کر کے لوگوں نوں پتہ لگے قافلے والے جا رہے نے قافلے والے آ رہے نے. سامنے نے محترم جدوں قافلہ گزردا پیا ٹلیاں دی آواز کھڑکدی ہے ٹن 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 کر کے کھڑکدی پئی ہے. اچانک ٹردیاں ٹلیاں دی آواز بند ہو گئی. میرے آقا نے فرمایا میسرہ جی آقا فرمایا پتہ کرو ٹلیاں دی آواز کیوں بند ہو گئی ہے؟ کیا حضور قافلہ رک گیا ہے؟ میرے آقا نے فرمایا پتہ کرو قافلہ کیوں رکیا ہے. جناب میسرہ واپس آئے نے. اگو جناب ابو جہل جڑا ہے اور جناب حضرت میسرہ نوں ملدا ہے کہن لگا اے میسرہ میں تینوں آکھیا سی ایک قافلے دا سردار کسے ہور نوں بنا دے اس قافلے دا مالک کسے ہور نوں بنا دے لیکن تو میری گل نہ منی. آکھیا بس وقت ہویا کیا کہ میں او ویکھ جڑے پچھلے دو اونٹ نے بہ گئے ساڈے قافلے دا دستور ہے جڑی سواری بہ جائے جڑا اونٹ بہ جائے انہوں دوبارہ شریک سفر نہیں کیتا جاتا انہوں اوتھے ذبح کر دیتا جاتا ہے انہوں اوتھے جناب ذبح کر کے انہوں اوتھے سٹ دیتا جاتا ہے. چھری لے کے آ دو اونٹ جڑے ذبح کر دے ٹردیا سار بدشگونی شروع ہو گئی. میسرہ کہندا ہے او بدبختہ چپ کر جا او مالک نال نے مالکاں کولوں پوچھ نہیں رہا. ہن میسرہ ٹر کے امام الانبیاء دے کول آیا اب کدی سونیا سواریاں بہ گئیاں نے سونیا ساڈے قافلے دا دستور ہے انہوں ذبح کر دیتا جاتا ہے. میرے آقا نے فرمایا نا نا او ٹریا نال میں جانوراں تے ظلم ہوندا میں نہیں ویکھ سکدا. میرے آقا واپس آ گئے. میرے آقا جدوں ویکھیا اونٹ بیٹھے نے توجہ رکھیا جی میرا اپنا خطاب دا انداز ہے. میرے آقا نے جدوں اونٹاں ول ویکھیا میرے آقا نے فرمایا اے اونٹو او تانوں کی ہویا ہے کیوں میں آئے ہو؟ انہاں دونوں اونٹاں نے ایں کر کے اپنی نگاہاں چکیاں نے. ایک اونٹ نے دوجے نے پہلے والے ویکھیا ہے آپس وچ کچھ بڑبڑان لگ پے. میرا وجدان کہندا ہے او اونٹ امام الانبیاء نال گلاں کردے نے کہندے نے سونیا انہیں مینوں آکھیا بیٹھ جا تے میں انہوں آکھیا کیوں بڑیے؟ کہندے نے سونیا جدوں مکے چوں باہر نکلے سا توجہ مکے چوں باہر نکلے سا تسی ساڈے نال تواڈے رخ زیبا دی زیارت ہوندی سی سونیا سکون ملدا سی. ہن تواڈی سواری اگے ٹر گئی اسی پیچھے لگ گئے سونیا سانوں تواڈی دید نہیں ہوندی سانوں تواڈا چہرہ نظر نہیں آوندا تے میں اینوں آکھیا بہ جا انہیں آکھیا اگر بہ گئے ابو جہل چھری پھیر دے گا تے انہیں مینوں آکھیا اوے اگر سونے دے نام تو جاندی ہے تے جان دے او سونا آوے گا کرم کماوے گا ودھا دا چہرہ بھی کھاوے گا. میں اینوں آکھیا اللہ آندے نے کہ سونے آئی نے مینوں آکھیا کہ جان جانی آکھیا کوئی گل نہیں سونے دے نام تو ایک سونے دے نام تو اگر 1000 بھی جان ہوئی تو قربان کرنے واسطے تیار ہے. کہ گولے دا تاجدار بولدا ہے کوثر